رسولا لقد لام بھی اندے اندر تاکید واسطے تے قد بھی اندے اندر تاکید واسطے اللہ تبارک و تعالی دی ذات نور تاکیدہ لیندی پئی ہے مولا اے تلسا اے کیوں چاہی گال ہے اس گال دی عظمت کیا ہے اس گال دا مقام کیا ہے وہ کیوں چاہی گال تو ذکر کرندا پے جے کہ پہلے مولا تو نور تاکیدہ لیندا پے اللہ تبارک و تعالی دی ذات کی ایک سوال ہے مولا اے گال تلسا اللہ تبارک و تعالی فرماندے کہ لقد مننا تحقیق احسان کیتے مولا اے تلسا کیڑی ذات ہے کیڑی عظیم ذات ہے کیڑی برکت ذات ہے جائے احسان کیتے اللہ دی ذات فرماندی ہے لقد من اللہ تحقیق احسان کیتے میں اللہ نے مولا تے احسان تا بے شمار کیتے تے آخرت تے تیرا احسان ہے تے کانڈی تے تیرا احسان ہے تے جسم و جان دیتے تیرا احسان ہے تے دماغ دیتے تیرا احسان ہے تے بے شمار احسان کیتے بے شمار نعمت دیتے تیرے احسان تا بے شمار ہیں مولا ذرا گال تے لسا یہ کیوں چاہی گال ہے جن اندر تو قرآن اندر ذکر فرمایا پہ اللہ تبارک و تعالی دی ذات فرماندی ہے لقد من اللہ تحقیق میں احسان کیتے اللہ نے علی المؤمنین مومناں دے اوتے اس باس فیہم رسولا کہ انہاں دے اندر اپنا پیارا رسول بھیجے سمجھ کیا نہیں ہے اللہ دی ذات فرماندی ہے لقد من اللہ تحقیق احسان کیتے میں اللہ نے اللہ تبارک و تعالی دی ذات نے ہر ایک احسان نہیں کیتا اللہ تبارک و تعالی نے ہر ایک احسان نہیں کیتا اللہ تبارک و تعالی نے تھا واضح کیتے من اللہ احسان کیتے اللہ نے علی المؤمنین صرف مومناں دے اوتے اس باس فیہم رسولا کہ انہاں دے اندر اپنا رسول بھیجے مولا ذرا ذرا یہ ارشاد فرما تے اتنا نعمت دیتے تے کئی نعمت احسان نہیں جتلایا مولا آخری ایک بڑی نعمت ہے تے ایسا کو دیتے تے احسان نہیں جتلایا آگے دی قدر ہوندے کہ نے پوچھو جے کول کہنی مولا تے دماغ دیتے تے احسان نہیں جتلایا مولا تے ہاتھ دیتے تے احسان نہیں جتلایا مولا تے جسم جان دیتے تے احسان نہیں جتلایا مولا تے والدین دیتے تے احسان نہیں جتلایا مولا تے اسلام دیتے تے احسان نہیں جتلایا مولا تے قرآن دیتے تے احسان نہیں جتلایا مولا تے اپنا بندہ بنائے احسان نہیں جتلایا اللہ تبارک و تعالی دی ذات نے سب کو بے شمار نعمت دیتے اللہ دی ذات قرآن اندر فرمائیے ان تو نعمت اللہ بلا تو سوا اللہ دی ذات فرمائیے کہ میں تو کو اتنا نعمت دیتے اگر تو شمار کرنا چاہو تو شمار نہیں کر سکتے مولا تک کسی نعمت تے احسان نہیں جتلایا جڑے میرے باری یہ یار تھی جڑے میرے باری یہ یار تھی جڑے میرے باری یہ سرکار متبا تھی جڑے میرے باری یہ سید الانبیاء تھی اللہ تبارک و تعالی دی ذات نے قرآن دے اندر آیت نازل فرما دی کہ لقد من اللہ علی اللہ تبارک و تعالی نے قرآن دے اندر آیت نازل فرما کے سب کو دساری تے کہ اے مومنو تو اللہ تبارک و تعالی دا احسان